الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون يا أيها الذين آمنوا لا تلحكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون آمنت بالله صدق الله مولانا العظيم صدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول الصلاة والسلام عليك يا آخر والصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله میرے نہایت ہی واجب الاحترام ہم جماعت ہم مذہب مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والثناء بعد دعا ہے خالق کائنات دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی صدق و صفا نال بیان دی توفیق عطا فرمائے اگونج کام کرو نا چیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے دوستان گرامی آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع ہوتے عظیم مہینہ مبارک
شعبان شریف اپنی برکتاں، اپنے فضائل، اپنی رحمتاں بکھیردا ہویا ساڈے وچ موجود ہے۔ اس مبارک مہینہ دے مبارک دن جمعۃ المبارک دے موقع اُتے ناچیز جناب دی بارگاہ دے اندر جس موضوع ذیشان تے لب کشائی دا ارادہ رکھ کے بیٹھا، اس موضوع دا نام سماعت فرماؤ، عشق کیسا ہونا چاہیے۔ اور عاشق صادق حضور صلی اللہ علیہ وسلم دی ذات شریف تے کسی چیز دا سمجھوتا نہیں کر دے، اور یہ ایسا عمل ہے، ایسا فعل ہے جس دی وجہ نال سونے رب العالمین نے مسلمانوں عالم کفار تے غلبہ عطا فرمایا سی کہ مسلمانوں نے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات شریف اور حضور دے دین تے کسے شے نو نہ فوقیت دیتی اور کسے گل تے نہ سمجھوتا ہوا ہے، جنہوں کہنے نے مصلحت دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے صحابہ اہل بیت ہر زمانے دا مومن وہ حضور دی عزت سمجھوتا نہیں کردا، اور یہ چیز ہے جس چیز نے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے غلاماں نو پوری دنیا اتے عزتاں عطا فرمائیاں، شاناں عطا فرمائیاں، اور اسلام دے جھنڈے نو سر بلند فرمایا۔ او تارنا سیانا بندہ تھوڑا جا او پیچھے کھچ تار تو صاف سی ٹھڈا کھا کے گڈے کے پہ گیا۔ میں آج اس مبارک جمعہ شریف دے موقع دے رئیس المنافق عبداللہ ابن ابی منافقان دا سردار ہویا ہے مدینہ شریف وچ، اس تے تھوڑا جا کلام کرانگا قرآن مجید، فرقان حمید اور احادیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی روشنی دے اندر۔ اور عبداللہ ابن ابی دا بیٹا ہے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عاشق رسول، انہاں دا مبارک بیان اور محمد عربی صلی اللہ علیہ وسلم دے عشق دے اندر انتہائی اقدام حضور دی ناموس اور عزت واسطے کرنا او میں بیان کراں۔ ادھر دیکھو دوستو، مقدران دی گل ہوندی، ساڈے اسلاف نے ساڈے اماماں نے ساڈے اولیاء اللہ نے دن رات جڑیاں محنتاں کیتیاں نے خدا رسول جل شانہ و صلی اللہ علیہ وسلم دی رضا حاصل کرنے واسطے۔ پھر سب دی طالبات تسی پڑھو گے تو انہوں ایکو ہی درس ملے گا، وَمَا أَرْسَلْنَا مِن رَسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ۔
اللہ فرماؤں میں مدنی بھیجے اس واسطے کہ انہوں دا کہنا منیا جائے. یعنی اس گل تے ہی زور مسلمانوں دا رہا ہے اور اس گل دی ہی وجہ نال مسلمانوں دا پوری دنیا تے غلبہ رہا ہے اور اس وجہ دے نال ہی قیامت تک جے کسی نو عزت لبنی ہے تے اس عمل دی وجہ نال ہی لبنی. اگر اس امت دے گل وچ غلامی دا توق اور کافران دی غیظ و غضب دی لعنت دا توق اگر ویکھو گے تو حضور دی غلامی چھڈن دی وجہ نال ہی ہوئے گا. جتھے ویکھو گے ذلیل بدتر چکی وچ پیسے آیا مسلمان جتھے ویکھو گے ان دی وجہ پیچھے تو انہوں یہ ہوئی نظر آوے گی کہ یہ دین چھڈی بیٹھا ہے, یہ حضور دی غلامی چھڈی بیٹھا ہے جس دی وجہ نال اس دی لعنت پہ گئی. ورنہ اللہ دا دین اور محمد عربی صلی اللہ علیہ وسلم دی غلامی نام ہی اس چیز دے. ایک قسم خدا دی کر کے آنا جتنے تو یعنی جڈا مرضی کفر طاقت وچ ہوئے تاغوتی طاقتاں جڈیاں مرضی ہوا چھوڑ دیاں پھر دیاں ہون اے بلال حبشی رضی اللہ تعالی عنہ اگ دے انگاریاں تے تپ دیاں ریتاں تے لیٹ دا پیا ہوئے حضور دی غلامی وچ تے کافرانوں بھی کہنا پہ جاندہ بلال کدی ساڑھے جتی دے کھڑکار تو ڈر جانا سائیں آج ایڈیاں سزامہ لے کے بھی تیرے منہ وچوں آہد نہیں ایسی بند کروا سکے. اور ذہن چ رکھیا جائے مسلمانوں مقابلہ کافر نال ہمیشہ جنگاں نال نہیں رہا. دشمنہ نال اللہ رسول دے دشمنہ نال مقابلہ کرنا ہمیشہ حضور دے غلامہ نے تلواراں تے نیزیاں تے برشیاں نال نہیں کیتا. مقابلہ دو طرح دا ہوندا ہے, ایک ہے طاقت وچ ہوئے مدے مقابل ہوئے ان مقابلہ کیتا جائے تو حضرت مولا علی مشکل کشا تلوار مارن تے مرحب تے دو ٹوٹے کر دے. ایک مقابلہ انج بھی ہوئے ہے کہ کافر آکھ دے سن ساڑی منو لات تے عزا دی منو بولنا یار ساڑے نظام تے آؤ ساڑے آبا و اجداد دے دین تے آؤ. حضور دے غلام ماتڑ بے سر و سامان بے آسرا بے طاقت لوہے دی دیوار بن جاندے سن. آخ دے سن سیدہ طیبہ سمیہ پاک رضی اللہ تعالی عنہا کمزور بی بی جنہوں ابو جال نے زور لایا چھڑ محمد دا کلمہ چھڑ مدنی دا دین بی بی کھلو گئی. فرمایا اے ساڑھے کاغذاں ویچی نہیں انہیں اونٹ لے آگے بن کے اممہ پاک نو دو ٹکڑے تے اممہ جی نے ہونا گوارا کیتا ہے لیکن اس کافر تاغوتی ظالم دے حکم نو منیا. بولی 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 ذرا گل سمجھی میں تینوں ان جڑے آج مولوی جی کریے کی طاقت ہی نہیں اے نا واسطے میری گل لے بولو ذرا ذوق نال کیویں کافران دا مقابلہ کریے کیویں کافران دے اگے کھلوئیے ساڑھے کل تے طاقت ہی نہیں. میں اونا واسطے اے عرض پہ کرنا بولو ذرا ذوق نال. اے خصوصی گل تسی ریکارڈنگ کر کے ٹوٹا کرنا ہے بولو ذرا ذوق نال. ایک ہے مسلمان طاقت وچ ہون تے مدے مقابل کافر دے ہون لڑنا کافر نو بچھاڑ دینا کافر دے حوصلیاں نو پست کر دینا اونا دیا فوجاں نو جہنم واصل کر دینا. اے اس صورت وچے جدو مسلمان ہم پلہ ہون کافران دے طاقت وچ اسباب ہون لیکن اگر اسباب نہ ہون طاقت نہ ہوئے
اگوں فرعونی تے تاغوتی طاقتاں ہون ابو جہل جیسیاں تے حمان فرعون نمرود جیسیاں، پھر مسلمان کیویں زندگی گزارن، اے وال سکھنا پینا، بولو ذوق نال، ای وال سکھنا پینا۔ فرعون دا کی طریقہ ہے کافر دے نال مقابلے دا؟ اللہ بولو دے صحیح ہو میرے مسلمانوں، ان دا طریقہ ہے کافر جو حکم کرن حضور دی غلامی بارے یا حضور دے دین بارے، کہ اے دین چھڑو، غیرت چھڑو، پردہ چھڑو، ادب چھڑو، حیا چھڑو، ہاں جی ساڑھے نظام میں داخل ہو ہون سنت سیدنا بلال حبشی دی تیرے سامنے سنت سیدنا خباب رضی اللہ تعالی عنہ دی توڑے سامنے سنت سیدنا عبداللہ ابن حذافہ دی توڑے سامنے سنت سیدنا صدیق اکبر دا مار کھانا لیکن انہاں دی نہ مننا اے توڑے سامنے توجہ نہیں فرمائی، لڑنا نہیں، واتواصوا بالحق واتواصوا بالصبر، حق کہنے جدو حق کہنے نہیں مننے گا کافران دی وہ ظلم کرنگے سے ظلم پہاڑ بن کے حضور دی غلامی دا عشق سینے تے دل میں سجا کے وہ جو مرضی کر دے رہن جدو انہاں دی نہیں مننے گا اور نقام حسن سمجھ جانگے کہ یار واہ محمد لاجپال سونیا تیرے نگاہ فیض تو صدقے جائیے تو آٹی غلامی تو صدقے جائیے اسی ٹل لا بیٹھے ہیں ممتاز قادری نو کہیں دیا کہ کہہ دے انہوں ذاتی دشمنی دی وجہ نال مارے آئے تو وہ تو کہیں دینے کہ ساڑھے سے ذاتی دشمن ہوندے ہی نہیں اسا جندے نال بھی مقابلہ کرنے حضور دی شریعت محمد دی غلامی دی وجہ نال کرنے ہیں۔ بولو تو صحیح ہے بیلیو، اونا دی نہ من، اونا دے پیچھے نہ چلنا ہی تیرا مقابلہ ہے، بولتے صحیح نہ وہ کئی جان منی جائے مقابلہ کا دا وہ آکھنے عزت بخوا پہن دین دے غیرت دے شرم دے حیا دے ادب چھڑ دین نو چھڑ ٹیڈ پہلے رکھ، توجہ نہیں فرمائی نے حضور محمد لاجپال صلی اللہ علیہ وسلم نو چھڑ کہا دی تسی دین مدنی دیاں گلاں کر دے جے اس دور میں چونکوے کو کم میں لہذا آجی میں دا جگ بنے کھڑا اندنا رال مل کے رہو رال مل کے چلنا تو اے ہوئی سیانہ پہ تھے ہوئی عقل مندیا کیوں اپنے آپنو برباد کر دے جے کیوں پوری دنیا دی نفرت دا نشانہ بن دے جے تو انہوں نے جواب کی دینا ہے کہ حضور معراج سے گئے سن بولتے صحیح تے قبر مبارک جو خشبو آئی ایک قبر تو گزر ہویا مدنی رک گئے حضرت جبرائیل نے پوچھا ہے قبر مبارک کنہ دی عرض کیتی گئی سونیا اے فرعون دی خادمہ دی قبر ہے خازنہ دی خبر ہے جیڑی فرعون دی تھی دے سر چکنگی پہ کر دی سی ہاتھ وچوں کنگی ڈگی تے بے ساختہ اپنے رب دا نام نکلایا ایمان چھپائی پھرتی سی ایمان ظاہر ہو گیا تھی کہن لگی فرعون دی نہیں ماں بی بی مائی یہ کس رب دا نام لے آئی کیا میرے باپ دا نام لے آئی فرمایا نہیں میں اس رب نو ماننیا جندہ جیڑا تیرے پیو دا بھی رب ہے میرا بھی مالک خالق پالن آلا ہے انہیں پیو نے شکایت کی تھی انہیں بچے چک چک کے اممہ جی دے کڑائے آگ دے بچ فرعون نے سٹوانے شروع کر چھڑے صدقے جامعوں سمّا تو انہیں آکھیا جے زہر ہو گیا تو ہن لوگ آؤں دی نہیں بولتے صحیح نا جنہوں کہیں دینے چولی پا انگار محمدی او چولی پا انگار محمدی کوئی چھپا نہ سکے
مشکاں مشکاں تے دریاواں تے کون چھپائے ڈکے عشقاں مشکاں تے دریاواں کون چھپائے ڈکے بی بی دے کچھڑ بال انہیں آکھا اماں باز آ جا اماں تھوڑی جی چچکی ہے تے کچھڑ چبال بول پہ اماں خبرہ مینا چھال بار ادھروں گوتا لینے اگے جنت انتظار پہ کر دی آئی بولو تے صحیح نہ میرے بھائیو تو میرے سونے و مسلمانوں انج بھی مقابلے ہندے نے بولو تے صحیح نہ جدو مومن طاقت چ نہ ہوئے تو اسلام درس کی دن دے چولیاں چک چک آکھنا سونیا اے ساتھوں ڈاڈے نے تو اینا تو ڈاڈے پھر اگر تو انہوں دین چھڑن تے مجبور کرنا تے پھر کی کرنا ہے دین تے چلنا ہے ظلم سہنے بولتے صحیح نا ظلم سہنے حسین لاجپال وانگو ظلم سہنے لیکن دین چھڑنا نہیں بولتے صحیح نا یہ ہوئی مقابلہ ہے اور یہ ہو چیز ہی کافران دے دند کھٹے کر چھڑ دی سی کہ یار ساڑھے ایڈے ایڈے ظلم اینا تے پہاڑ کہ لوہے دیا کنگیاں نال اسا اینا دیا کھلڑیاں لا دھڑیاں نے تے تپ دے تیل دے کڑایاں وچ اینا نو اسا ساڑ کے تے ہڈیاں گال چھڑیاں نے تے جی پوچھنے آتے آنے نے یار جان ایک سی کاش 100 ہندی پوچھنے آتے اگوں جواب ہے لابد ہے کہ جان ایک کاش 100 ہندی حضور دے دین تو بارو باری بار دے سواد پھر ہونا سی وہ چلیا یہ ہو چیز کافران دے حوصلے پست کر دیا سان یہ ہو چیزاں یہ ہوئی گلان مقابلہ ہمیشہ لڑائیاں نال ہی نہیں رہا اور مقابلے انج بھی ہوندے نے اگلا آکھے بہ جا انہوں کہندہ نہیں بہندہ بولتے صحیح نہ دشمن آکھے آ کھا انہوں کہہ نہیں کھاندہ دشمن آکھے آ پا انہوں کہہ نہیں پاؤندہ بولتے صحیح لڑنا سا ہے نہیں جیندے ہم کے بولنا ساڑھے کو لڑن دے طاقتہ نے نہ ساڑھے کو لسباب نے بولو تے صحیح مسلمانوں لیکن کھلو تے سکنے ہیں نا حضور دے دین تے کھلو تے سکنے ہیں نا کھلونا ہی تے مقابلہ ہے بولو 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 دلہ کھڑکے دڑکنا سبحان اللہ تو یہ میرا موضوع نہیں موضوع ہے میرا عاشق کنو کہندے نے عشق کی میں کیتا جاندہ ہے بولو تے صحیح نا آئے ہائے ارشاد ربانی پڑھا سونا رب العالمین اپنی لا رہ بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں ہے یقولون لئن رجعنا الى المدینة لیخرجن الاعز منها الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولكن المنافقین لا سونا رب العالمین جل شانو اپنی لا رہے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر رئیس المنافق مدینہ شریف دا رئیس المنافق منافقان دا سردار عبداللہ بن عبی سی
اس دی گل کر دیا ہویا اے عبداللہ بن ابی ایسا منافق سی کہ خزرج تے اوس اے دو قبیلے سن خزرج تے اوس انصاریاں دے مدینے والیاں دے ای دونوں قبیلے والے اس عبداللہ بن ابی تے متفق ہو گئے سن سردار بناؤن تے وڈیرا بناؤن تے چند دن قبل حضور دی آمد تو چند دن آمد تو بعد چند دن ہی بعد اس دی تاج پوشی انہاں کرنی سی مدینے والیاں اوس تے خزرج قبیلے والیاں اپنا وڈیرا بنایا سردار بنایا اپنا جناب جی پنچایتی بنایا پورے مدینے شریف دا جس سے یہودی بنی کینوکا بنی نزیر والے یہودی بھی متفق سن کیونکہ منافق سی یہودیاں نہ لین دین سی بولتے سی کاروبار سن خدار لیندہ سی مدینے دیا مار کیٹاں دا مالک سی اے عبداللہ بن ابی حضور آئے بالکل نہ بولے جی آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی آمد ہوئی مدینے شریف سونے دی میزبانی اوس تے خزرج دے انو صحیح کر یار بائیں لگی انو کھول انو حضور کھولو مہربانی اوس تے خزرج دے چند ایک سردارانے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی غلامی قبول فرمائی دعوت دیتی سونے آسان میزبان بننا چاہنے مہربانی فرماؤ اے شرف سانو عطا فرماؤ مدینے آؤ آقا نامدار صلی اللہ علیہ وسلم تھے آپ دے اصحاب کچھ حبشہ ٹر گئے سن انہوں بھی مدینے بلایا گیا سارے آگئے اگو انصار نے اپنی محبت تے جان ساری اخوت بھائی چارے دی مثالی قائم کر چھڑی سی قسم خدا دی کر کے آنا ایسی مثال تینوں کائنات دے اندر کسی نظام دے اندر کسی مذہب دے اندر نہیں مل سکتی اپنے گھران دے حصے کر کے ایک مکان مہاجر یار نو دے چھڑیا سی ڈنگران دے حصے کر کے یارہ نو دے چھڑے اپنی بیبیاں نو طلاقاں دے کے جیڑے حضور دے پچھے دین دی خاطر حضور دی غلامی دی خاطر مکہ چھڑ اپنی جائیداداں اولاداں سب کچھ قربان کر کے حضور پچھے آ گئے سی اگو انصار مدینے آلیاں بیبیاں نو طلاقاں دے کے یاراں دے نکاح وچ دے چھڑیاں نے ادھر دیکھ ایڈی جان ساری ایڈی حضور صلی اللہ علیہ وسلم نال محبت تے عشق دیاں داستانہ ایک کسے تینو ادوار وچ نہیں مل سکدیاں کسے مذہب وچ نہیں مل سکدیاں کسے جمہوری نظام تے کیمونسٹ نظام کسے لچے لفنگے حکمرانہ دے نظام وچ لب سکدیاں ہی نہیں انج دیاں مثالہ اگر ملن گیا میرے آقا نامدار دی دین تے حضور دی نگاہ دے فیض نالی ادھر ویکھو سونے مدنی آئے آقا نامدار آئے چودریاں دیاں چودراٹا مک گئیاں اور ادھر ویکھو نبوت دے مقابلے وچ فرعونی طاقتاں کی میں چل سکدیاں نے لکھ اے فرعونی طاقتاں اپنے ظلم تے جبر نال
اقوام عالم تے تسلط کرن پر سیانے آکھدے نے جنہاں نو دل سیدنا صدیق اکبر ورگا لبیا ہے، جنہاں نو سیدنا ابو ہریرہ والا مزاج ملے آئے، جنہاں نو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ والی غیرت حیا لبی آئی، او ابو جال ورگیاں دیاں چدراٹاں تے تھکڑا بھی گوارا کر دے نہیں، او تے ہمیشہ امن شان جنہوں کہیں نے چاشتی امن سکون حضور صلی اللہ علیہ وسلم دی محبت دے پروانے بن کے حضور دے دین دے پھل تے بہ سکدے نے۔ توجہ نہیں فرمائی؟ نبوت خدا دین والا، بولتے صحیح، نبی خدا بھیجن والا، اے جسم تے روح اے دونوں، جسم زمین تو بنے آئے، روح آسمانہ تو آئی ہے، وہ جسم دے سودے کافران دے کولم دے نے، روح دے سودے اللہ دے رسول دے کولم دے نے۔ جڑے جسمانی کتے ہون ہر ویلے اپنی پوجا پہاڑ دے پیچھے لگے رہندے نے، انہاں دے سودے کافراں کول آوندے نے تے انہاں نوں کافراں دی غلامی کرنی پے جاندی، نفسانی بندیاں نوں، ٹھڈل بندیاں نوں، کمینے بندیاں نوں، بے ضمیرے بندیاں نوں کافراں دی غلامی کرنا مجبوری بن جاندی ہے۔ جڑے روحانی ہوندے نے او صرف سواری دی حفاظت ہی کر دے، سواری دی محض ضرورتیں پوریاں کر دے نے، خیال سوار دائی رکھ دے نے۔ بولو دے صحیح؟ تو میرے او مسلمان پراؤ، ایک کتا یہودی اے ہے زمین دا عاشق، بولتے صحیح، زمینہ دی پیداوار دا عاشق، کیوں؟ جڑے جسماں دے عاشق بن جان۔ اور ذہن چ رکھو مرشد تے استاد دا رتبہ ماں باپ نالوں ود کیوں ہوندا ہے؟ سنا نا؟ بولتے صحیح، مرشد تے استاد دا رتبہ والدین تو ود کیوں ہے؟ عزت دے اندر ماں باپ ہوندے نے جسم دے مالک، مرشد تے استاد روح دا وارث بندا ہے تے اعلیٰ چیز دے وارث ہمیشہ اعلیٰ ہی ہوندے نے۔ بولتے صحیح نہ ذرا ذوق نال، یہ گلاں تانوں سکالراں کولوں نہیں لبن گیاں، یہ ٹی وی والے کھچ دیاں کھچاں کولوں نہیں لبن گیاں۔ جڑے کتے اپنے جسم دے عاشق نے، اپنی اکھاں دیاں شافتاں ان اینکر پرساں تو پوریاں کرنے والے دلے، بولتے صحیح، انہاں دلیاں بے ضمیراں تو روحانی گلاں نہیں لب سکدیاں۔ اگر روح دی غذا تے لبے گی تے بابے فرید میاں شیر ربانی دے درد غلاماں تو لبے گی۔ بولو تو صحیح ہو میرے بھائیو۔ تو کافر اس زمین دا عاشق قرآن مجید فرقان حمید دا پہلا سپارہ ہے سورہ بقرہ۔ اللہ توفیق دے بے تے پڑھو۔ موسیٰ علیہ السلام دی قوم یہودی کہنے لگے کلیم اپنے رب نو آخ ساتھ ہون جنتی کھانے تے صبر نہیں ہوندا، سانو ساگ دے وے، گندم دے وے، ککڑی دے وے، سروں دے وے، مسران دی دال دے وے، گنڈے پیاز دے تھوم۔ یہ عالمی منڈی یورپ تے کتیاں نے، بولتے صحیح نہ پہلے دن منگی قسم خدا دی کر کے نا میرا چیلنج 1.25 لاکھ انبیاء علیہ السلام دی تعلیمات پڑھ لے، بالخصوص سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سورت تے سیرت پڑھ، اس دے وچ اگر دنیا دا ذکر کسے بھی خیر نال یا اچھے الفاظ نال فرمایا ہوئے میری تاؤں لا کے کتیاں نو پا دیں تینوں یہ ہوئی ملے گا۔ اے صحابہ مدنی جا رہے سن، ایک بکری دا بچہ مریا پیا، کیڑے پے نے، حضور فرمایا صحابہ تواڈے وچوں کیڑا ہے جیڑا، یہ بخاری شریف دی حدیث ہے، بولو ذرا ذوق نال، کیڑا ہے جیڑا اس بکری دے بچے نو ذبح کر کے پکا کے کھانا گوارا کرے؟ یا رسول اللہ اس مردار نو کون پسند کردا ہے؟ سونے فرمایا صحابہ
دنیا اس تو بھی پیڑی جے اور بولو تو صحیح نہ پوری انبیاء علیہ السلام دی تعلیمات پڑھ جتھے بھی ویکھیں گا اتھے اپنے غلاماں دی روح نو تگڑے کرن دے درس لبن گے آئے ہائے ساڈا باہو بولے ہے سناواں جیندے آنکھ بولو سبحان اللہ ساڈا سگیاں دا سلطان فرماوندا ہے ادھی لعنتی اس دنیا ادھی لعنتی اس دنیا تائی او پوری دنیا دارا پیوا کولو اے پتر کھاوے او پھٹ دنیا مکارا جس راہ مولا ایک خرچ ہے کیتی لے سڑ باغ بہارا جس راہ مولا تے یارا خرچ نہ کیتی او لے سڑ غضب دیا مارا توجہ ہے دوستو الغرض دنیا نو کسی جگہ کے پسند نہیں فرمایا گیا خدا دا قرآن بھی سن لو اللہ جل شانو فرماندہ محبوب اگر میری نگاہ وچ دنیا دی قدر مچھر یا مکھی دے پر برابر ہوندی سونیاں تیرے غلاماں نو دیندہ کافراں نو نہ دیندہ اور گل سن لو میرے بھائیو ایک گل سنا کہ نہ میری جنوں کتنے دند کس گئے نے یہ بار بار کرنا مقصد ہے کہ اس بے وفا معشوق پیچھے اپنی زندگی نہ برباد کر یہ کسی دے ہاتھاں ہونا لی نہیں یہ فنا دا جہان ہے ان دے پیچھے اپنی عزت غیرت ایمان دین دینا کسی چگل بندے دا کام ہے بولو تو صحیح نہ خیر گل عرض کر رہا سا عبداللہ بن ابی چادر پوشی ہون لگی حضور آ گئے سبحان اللہ ہون سچی بولو ایک پاسے نبوت ہوئے ایک پاسے تاغوتی طاقت ہوئے تے پروانے تے مستانے تے عاشق تے اس خدا والی رحمتیں ڈگن گے بولتے صحیح نہ وہ جاگنوں بھی کہنا پہ جاندہ ہے اور تسی سیرت پڑھی کافر لوگ عزت تے مال دے معاملے اپنے کافران تے اعتماد نہیں سکن کر دے محمد عربی تے اعتماد کر دے سن کتابہ لکھیاں بھی ہیں خیر حضور آئے حضور دا کردار حضور دے غلامہ دا کردار مدینے آلیاں ویکھیا سجے کھبیاں ویکھیا جوک در جوک مسلمان ہوں دے گئے بولتے صحیح اس عبداللہ بن ابی دی چدراٹ مقدی گئی اندر بغض تے حسد تے کینہ بھی یہ نہ ہوں دے تو نہ میری چدراٹ کھوس دی ان دے لانت پہندی گئی ایک دن بیٹھا ہے اپنے منافقہ میں تے میرے کل بھئی یہ کتاب سیرت حلبیہ سبحان اللہ بہت مستند کتاب ہے علامہ علی ابن برہان الدین حلبی رضی اللہ تعالیٰ عنہ بڑی مستند کتاب ہے اس دے اندر گل لکھی بیٹھا ہے تے معاذ اللہ اپنا ساڑ
اب دے منافقہ میں کیڑے الفاظ نال کٹ دا ہے وہ اتوں آ گئے وہ صحابہ مہاجر آئے انہوں نے تسی انج بھی کر دیتا مکان دے دیتے مال دے دیتے بڑیاں دے دیتی ہیں کوئی تک بن دا ہے اتھے آگے چودھری بن گئے نے ساڑھے تھے معاذ اللہ ان دے الفاظ عبداللہ بن عبید ہے لفاظ بول دا خانہ بدوش تو آگے دیتے ساڑھے مدینے دے چودھری بن گئے نے دے سردار بن گئے نے ویخ منافقان دیاں زبانہ بولتے صحیح نہ تے تسی کوئی چاج دا کوئی کام کرنا تسی کی کیتا ہے خزرج قبیلے آلے اوس قبیلے آلے تو انہوں خیال کرنا چاہیے دا سی تسی معاذ اللہ زلیلانو عزت دے دیتی تے عزت آلے نو زلیل کر چھڑے ہیں معاذ اللہ نقل کفر نہ بادشد اس کتے دی زبان زلیل کہندہ ہے معاذ اللہ محمد عربی دے غلامانو تے مدنینو اور عزت اللہ کہندہ ہے اپنے آپنو اے اپنے انہیں جدو ہم اسرا منافقان سے گل کی تھی ایک حضور دے غلام سان حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ بولی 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 ذرا کھڑکے دڑکے ڈال آپ نو خبر لگی آپ دوڑے ہوئے حضور کو لائے عرض کی تھی یا رسول اللہ عبداللہ بن ابی نے آپ بکواس کی تھی آپ سن عمر دے چھوٹے بولو تو صحیح نہ کسے یقین نہ کیتا آپ دی گل تے مدنی بھی خاموش ہو گئے فرمایا پتر اے میرے غلامہ ہو سکتا سنن میں چکو کاٹا بندہ یعنی وہ نہ دی گل حضرت زید بن ارقم فرمان دے نے میں گزر رہا سا پڑھا جی دیا کہ بولو سبحان اللہ دڑکے نہ بولو ادھر دیکھو سونیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اے جملے سنے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کیتے مدنی سونے دی بارگاہ دے اندر میں عرض کی تھی میں ایک دن آقا نامدار صلی اللہ علیہ وسلم میری گل دا کسے اعتماد نہ فرمایا بعض کہندے سن بچہ جو ہے ہو سکتا ہے اینا دی گل سنن میں کاٹا وعدہ ہو گیا ہوئے وہ سردار سی رئیس سی کلمات پڑھ بیٹھا سی منافقین دی جماعت بھی ہوندے نال سی لیکن مدنی خاموش ہوئے حضرت زید فرمانے نے میں ویکھیا آقا نامدار صلی اللہ علیہ وسلم میرے سامنے تشریف لے آئے میں انہاں دے چہرے تے اچانک رستے دے اندر مدنی ملے مدنی لاجپال صلی اللہ علیہ وسلم دے بہت زیادہ تھکان بہت زیادہ بوجھ دے اثرات آپ دے چہرے مبارک تے پسینہ فرمانے نے جس سواری دے مدنی بیٹھے سن سواری بھی بوجھل سی میں سمجھ گیا حضور تے وحی نازل ہو رہی ہے قرآن نازل ہو رہا ہے اللہ دا پیغام نازل ہو رہا ہے آپ فرمانے نے میں ویک کے سمجھ گیا مدنی تے وحی نازل ہو رہی ہے تے نالی میرے دل دے اندر تمنا پیدا ہوئی کاش اللہ سوڑا میری گل دی تصدیق فرما دے وے قرآن نازل ہو جاوے تاکہ میری گل سچی ثابت ہو جاوے منافق کو کھل جاوے ادھر ویکھ آپ فرمانے نے مدنی سونے نے ایک خیال آیا مدنی لاجپال دی تمید مبارک سنبھلی مدنی سونے نے میرا کان پھڑیا بولو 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 یہ میرا کان پھڑیا میں نے کھچیا آپ فرمانے نے مزاح فرمایا محبت فرمائی اے نہ کھان کھچیا کہ فرمایا میں سواری تو اچھا ہو گیا مدنی فرمانے نے سن لڑکے اللہ سونے نے تیری تصدیق فرما چھڑی ہے اور منافقانوں چٹلا چھڑیا ہے اجڑا قرآن سنا بیٹھا وہاں خطبے دے دوران بول ذرا
اللہ سونے نے تھوڑی تصدیق کر چھڑی منافق نو چٹلا چھڑیا آپ فرما دینے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ سرکار نو لقب ملیا سی یاد رکھنا لے کن جڑے سن دینے تو بول دے نہیں بولتے صحیح نہ اے شان انفرادیت حضور دی طرفوں قرآن دے نزول تو بعد حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ ملے توجہ ہے جے گل سمجھو جڑی گل تو انہوں عاشق کنج دے ہندے نے بولتے صحیح نہ او دسنی کھڑکے دڑکے نہ بولو ادھر دیکھو سونیا مشورے دیتے عبداللہ بن ابی نے بھی جا معافی مانگیا توبہ کریا یہ وہ خیر وہ لمبی باس ہے اگلے جمعہ شریف صحیح جیندے ہم کو بولو سبحان اللہ عبداللہ بن ابی وادی عقیق چ پہنچیا تو مدینہ شریف دی حدود چ داخل ہون لگن آپ دے بیٹے سن حضرت عبداللہ بن ابی منافق دا پتر سن حضرت عبداللہ اے حضرت حنزلہ بھی ایسے دے پتر سن جنہاں نو غسیل الملائکہ آخدے نے غالباً یہ عبداللہ ہی ہیں بولتے صحیح او جڑے پہلی رات دلہن دے نال پہنے تے حضور دی آواز آ گئی جہاد واسطے تے بڑھی تو جدا ہو کے غلامہ دے وچ پہلا نامہ لکھوایا ہے شہید ہو گئے لاش نہیں پی لبدی حضور آسمان میں نگاہ فرما کے مسکرا پہ صحابہ عرض کر دینے یا رسول اللہ عبداللہ حضرت حنزلہ نظر نہیں آؤں دے آپ دا جسد خاکی نہیں ملدا مدنی مسکرا کے فرمایا ایسا با ساڑھے یار نو فرشتے کو سل دے رہنے غسیل الملائکہ بھی ایسے منافق دا پتر ہے بولتے صحیح نظرہ کھڑ کے دڑکنا لیندہ مطلب ہے یا کنڈے میں پھولتے پھولا میں کنڈے پیدا ہو جاندے نے یہ قدرت ہے خدا کی کوئی حرام دے ہونگے جڑے یزید دی وجہ نال حضرت معاویہ نو پونکن بولو تو صحیح کوئی لانتی ترین ہونگے او ملا پیر رافضی خنزیر تے عوام الناس جڑے سور حضرت معاویہ نو پونکن ماز یزید پلید دے فسق فجور دی وجہ نال اور ظالمہ جنہ بارے حدیثاں تے قرآن منافق ہون دے مہرہ خدا لاوے اور ایڈے کمینیاں بچو عبداللہ جیسے تے حضرت حنزلہ جیسے صحابی رسول پیدا ہو سکتے ہیں بولتے صحیح ابو جہل بچو اکرمہ صحابی پیدا ہو سکتے ہیں نوح علیہ السلام اللہ دے نبی نے پتر کنعان کافر پیدا ہو سکتا ہے تو کیا معاویہ پاک بچو یزید پلید نہیں ہو سکتا بولو تو صحیح نا انہاں ڈک لیا انہاں کہا ہاں مدینے نہیں وڑ سکنا جب تک یہ نہ آکھیں مدنی سب تو زیادہ عزت آلے تو میں سب تو زیادہ ذلیل ہوں نہیں تو تاؤں لا دیاں گا بولتے صحیح نا یار پیونوں ڈک لیا تے فرمایا میں سن لے لفظ میرے مدنی بارے تو بولے ہی ایتھوں نہیں لنگ سکنے جب تک پورے مدینہ شریف دے بندیاں دے سامنے لفظ نہ بولے کہ میں ذلیل ترینہ محمد عزت لینے آئے انہیں اے میں چونچاں کی تھی انہیں کہا تاؤں لا دیاں گا حضرت عبداللہ فرمایا تاؤں لا دیاں گا بولتے صحیح نہ پہلے پیٹ نہ پہلے سٹریٹ بولو نہ پہلے پیٹ نہ پہلے سٹریٹ پہلے پیٹ والے بھی کفار پہلے سٹیٹ والے بھی کفار پہلے محمد کی ناموس اور عزت اور دین رکھنے والے یہی شاہکار بولتے صحیح کھڑ کے دڑکے نہ بول سبحان اللہ جیندے ہم کے بول
پیو نو ڈک لیا انہیں شکایت کی تھی وہ جی میں حضرت صدیق اکبر سرکار دے باپ بھی شکایت کی تھی سی حضرت ابو قحافہ مسلمان نہیں سن ہوئے تے حضور دی بے ادبی کی تھی آپ نے کھچ کے پیو دے چپیٹ کٹ ماری عرض کر دینا حضور تہاڈا پتر ہے تہاڈا غلام ہے تے پیو دیاں بے ادبیاں دے چپیٹ میں نو ماری سونے صدیق نو مدنی فرمایا ابو بکر کی کیتا ہی عرض کر دینا یا رسول اللہ باپ ویکھدا یا تیری غلامی ویکھدا میرے ہاتھ میں تلوار ہوندی میں اس ویلے گاٹا لا دینا سی فقط ہاتھی سی بولنا سیدنا صدیق اکبر دے پتر عبد الرحمن بن ابی بکر گال بنیا محمد بن ابی بکر جنگ وچو کافراں نال نے حضور نال نے پتر مسلمان ہویا تے کہن لگا ابا ایک جنگ وچ تسی میری تلوار تھلے آ گئے سو میں پیو سمجھ کے چھڑ چھڑیا سیدنا صدیق اکبر فرمایا تسی جے جنہ دے کول برادریاں تے رشتیاں دا لحاظ ہے فرمایا اگر تو میری تلوار تھلے آ جاندہ میں حضور دا دشمن سمجھ کے وٹ دینا سی ایسا نہیں ویکھ دے بولتے صحیح نا یہی بنیاد پرستی یہی انتہائی قدم جو حضور دی غلامی واسطے ہر شے وارن دا مسلمانہ دے غلبے دی وجہ ہوندہ سی بولو تو صحیح نا اسی لڑن دا درس نہیں اسی آنے مقابلہ دو طرح دا ہے ایک کے مقابلے چانا ان دے جتھاڑے کو طاقت نہیں تو اڈی فوج نہیں آ سکتی مقابلے چ کافران دے بولتے صحیح نا اپنی فوج نہیں آ سکتی ایٹم رکھن آلے کافران دے مقابلے چ نہیں آ سکتے لڑن جوگے نہیں لیکن یہی تے کرن جوگے نا کہ بلال نو امیہ ٹیل لاوے کہ دین چھڑ تے بلال فرماؤن قیمت ہو سکنے پر محمد دی غلامی نہیں چھوٹ سکتی یہ تے مقابلہ کر سکنے کہ نہیں کر سکنے ایک ہی ہویا وہ آکھن بڑی بخاتے آکھیں بسم اللہ چلو بے انجیر انکم ٹیکس دے پہے دے آ جانگے نا بولتے صحیح نا ہم بولو اے مرو وہ آکھن آٹا لینے ہے بڑی کال شناختی کارڈ تے آٹا ملے گا بڑی دیتھوں آٹا کھا لیں دینا زہر کھا لیے وہ چنگا ہے عزت بخا کے آٹا کھانا یہ نمرودیوں کا کام تھا بولتے صحیح نا وہ تو انہوں آکھن انج کر لو تے انج ہوئے گا انج کر لو تے پھر ہوئے گا تو انہوں انج دے مسلمان نہیں ہوں دے مسلمان راز خدا نو سمجھ دے بولتے صحیح نا یہ ندی عزت ذلت جان مال ہر شے خدا رسول دے سپرد دی نہ مننا اور دین تے قائم رہنا وہ ظلم کرن ظلم سہنا واتابا سو بالحق کی واتابا سو بالصبر یہی مومنوں کی شان ہے لڑن لڑنا لے ملان دہشت گرد اور نے پٹرول مہنگا سستا کراؤن نکلے سان حضور دی نموس گئی دین آیا وہ بھی گیا بولو تو صحیح پٹرول سستا کرنے واسطے گڈیاں پہ توڑ دینے لکھاں کروڑا دا نقصان پہ کر دینے انہوں نے کہا ظالموں اپنے یارمی دے پیسے دے دیو ختمان دے بس آپ دیاں کہ تنخواہ دے دیو ہاں تو آپ ہی منگائی مک جاوے بولو تو صحیح یہ توڑ پھوڑ آلے لڑائیاں جھگڑے آلے قوم دے نوجوانوں نو ابھارن آلے فتنے فساد پاؤن آلے حکومت نزدیک بھی یہ لوگ لیکشن لڑن دے قابل نے دسو بولو تو صحیح نا حکومتاں کرن دے قابل نے جڑے لڑائیاں تے فسنے فساد تے بندے پولیس والے مار دینے بولو تو صحیح نا اسی کلے گل پہ کرنے ہیں تے ساڈے بزرگاں دے تقریراں دے پابندیاں نے جڑے لوکاں نو امن دا درس دین بولو تو صحیح نا دکھ سین دا درس دین دکھ دین دا درس نہ دین بولتے صحیح نا یار اب بولو امرو جو رب نے زبان دیتی جے تھے اسی دکھ سین دا درس دئیے تے اسی مجرم جڑے کنجر بندے مارن تے گڈیاں توڑن تے بوتلاں ہتھاں وچ پٹرولان دی لے کے بھی جڑا دکان نہ بند کرے گا دکان ساڑ دیاں گے وہ پرامن نے تو بادشاہ بھی بن سکتے ہیں اندہ مطلب ہے تو آٹھے نظام میں ہمیشہ گنڈے ہی بادشاہ بن سکتے ہیں نیک بن سکتے ہی نہیں بولو تو صحیح ہوئے تھے آپ ایڈی وڈی آزادی علی گل جو تسی بولو کیویں بولو یہ ہو ہی نہیں سکتا جیندیاں کے بولو
ڈر جانے نا سہم جانے بھی کدھر موت ہی نہ آ جائے گل تو بڑی محمد وارے دی ہے بھی اسی دکھ دین والے نہیں دکھ بولو تو صحیح ساڈے ممبراں تے توڑ پھوڑ لڑائی جھگڑا دکھ دینا یہ درس ہی نہیں یہ ہوئی انہوں نے تکلیف ہے بھی یہ بھی ساڈے نال کیوں نہیں رل دے بھراوا اس نظام تے اس دکھ دین والیاں تے لعنت تے پا سکنے تواڈے نظام دا حصہ نہیں بن سکدے بولو مزدوری کر لانگے دیہڑی کر لانگے ڈنگر چلا لانگے بھیڈا رکھ لانگے بولو لیکن اسی دکھ دین والیاں وچ نہیں بننا اساں دکھ سہن والیاں چ بننا ہے ٹیل لا کل آج رات بعد نماز عشاء مانگا منڈی شہر دے اندر جلالی صاحب دے مدرسے نال نا چیز دا بیان ہے سب دوستان دعوت ضرور تشریف لے آجے کل بعد نماز عشاء باٹھانے رات عثمان صاحب دی مسجد دے اندر باٹھانے رات سارے دوستان دعوت مہربانی کلے بیٹھے نے بیچارے اتھے بھی بیان ہے ضرور تشریف لے آجے اگوں 6 نو اے لکھیا پہ 6 نو اپنے پنڈ وچ بھائی سلمان صاحب دے گھر وچ بڑا عالی شان انہاں انتظام کیتا ہے اتھے بیان ہے نا چیز دا اتھے بھی آیا جے 7 نو شب برات اپنے مدرسے چ بیان ہے اتھے بھی جناب سب دوستان دعوت ضرور تشریف لے آیا جے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے سونا رب سانو ایمان تے رکھے اور ایمان تے ہی موت عطا فرمائے وآخر دعوانا